والا ہے، 1 گھنٹے میں تقریر کرنی سی، اللہ حاضری قبول فرمائے، نہ سفر کرنا ہے، ذرا توجہ میرے وال جملہ سننے والا ہے۔ حضرت داؤد نبی آندے پترا تو فیصلہ کر لانا، اور بولو ماپے اولاد نو ویکھ کے خوش ہوندے نہیں، ماپے خوش ہوندے۔ میرے ویرا میں لفظ سمجھانا ہے، وکیل پھر اپنے دلائل دیندے نے، جج سندے نے۔ حضرت داؤد نبی کھڑے نے، حضرت سلیمان کھڑے نے، عورت دوویں سامنے کھڑی ہیں، ایک کہندی بچہ میرا ہے، ایک کہندی بچہ میرا ہے۔ میرے والے قدرت مالک دی سلیمان پیغمبر دا دور ہے، سامنے کھڑے نے، کہن لگے میں انصاف دا ترازو پھڑن لگا ہے، اس بچے نو میرے حوالے کر دو۔ بیبیاں بولیاں کی کریں گا؟ کہندے نے تلوار لے کے آؤ، ٹوکا لے کے آؤ، مڈی لے کے آؤ، میں اس بچے نو 2 ٹکڑے کراں گا، ادھا اس ماں نو دواں گا، ادھا اس ماں نو دواں گا۔ بی بی دی ہاں نکلی، اللہ اکبر۔ دوسری عورت بولی ٹھیک ہے مینوں منظور ہے، بچے نو 2 ٹکڑے کر دو، ادھا میں لے جاواں گی۔ دوسری فوراً بولی یا نبی اللہ بچہ اینو دے دو، میں پھر دے تر دے نو ویکھ ہی لواں کراں گی۔ کہندی بچہ اینو دے دو، پھر دی تر دے بچے نو میں ویکھ لوں، کدی اکھاں دی ٹھنڈک تے رہے گا، تے تسی اینو بچہ دے دو، میں نہیں ٹکڑے کرن دینا۔ حضرت سلیمان نبی آندے نے بچہ ایس عورت نو دے دو جنہیں وڈنا پسند نہیں کیتا تے دینا پسند کیتا، اصل ایدہ ہی بچہ ہے جنہیں درد محسوس کیتا ہے، جنہیں درد محسوس کیتا۔ ویکھو ماں مہربان ہوئی کہ نہیں ہوئی؟ کہندی بچہ نو دے دو، میں پھر دا تردہ ویکھنا کرا۔ ویکھ لو اس عورت نے حسد دی بناتے ہو دے بچوں، او دا اپنا گواچا تو نے کہا میں یہ دے پھڑ لینی۔ اللہ اکبر۔ میں بی بی انو کہاں گا عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، نہ جادو ٹونے کریا کر، اولاد کسے دی ویکھ تو جریا کر، نہ جادو ٹونے کریا کر، نہ شرک دی پوڑی چڑھیا کر، نہ کفر دی بینی وڑیا کر، نہ ویکھی مال شریکاں دے، سخ مل دے نال نصیباں دے، پڑھو سخ مل دے نال نصیباں دے۔ اے میرے چند مکھن ٹک ٹاک ماڈل، فیس بک ماڈل، سنو ذرا دھیان دے نال، تہاڈا پروگرام بھی حکومت نے واڑ دیتا ہے، فیس بک بھی نہیں چل دی، ٹک ٹاک بھی نہیں چلدا، کہ تانوں نہ کہن تسی بھی چلو۔ اللہ اکبر۔ میں حیران ہر شے بند کریوں تے حضرت صاحب تہاڈے جلسے تے کیویں رابطہ ہوئے گا؟ 4 تاریخ نو علامہ اسماعیل عتیق صاحب دے کول میرا جلسہ ہے نا دے پنڈ، اللہ عمر چ برکت فرمائے۔ ذرا توجہ میرے وال، بڑی وڈی گل سمجھاؤں لگا ہے، پھر دنا بیالا میں انہاں دے والے سپیکر کر دینا ہے، تے ذرا شیخ عبدالباسط صاحب بھی آ رہے، اے گل سنیا جے، اوے منڈیو اے دھیان کریا جے میرے، بیٹی کسے دی ویکھ نہ مریا کر، نہ رکشے پیچھے چڑھیا کر، نہ نمبر چوری منگیا کر، نہ ہرن منار کھڑیا کر، نہ پارک وچ وڑیا کر، نہ نمبر چوری کریا کر، نہ ویکھے حسن شریکاں دے، جو بھی جانگے وہ وڈاں گے، سوہ مل دے نال نصیباں دے، ہاتھ کھڑے کر کے بولو سوہ مل دے نال۔ اللہ جڑے بول دے نا نصیب چنگے کر دے، اچھی بولو آمین۔ میرا یار کہہ رہا تھا میں جملہ کہاں گا، چن چڑھے آمینہ دے لال دا، پڑھو چن چڑھے آمینہ دے،
کف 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 ایک منٹ رکو، جیڑا حضور دی نعت لی نہیں نہ بولو وہ نبی پاک دا کچھ نہیں بگاڑ سکتا. توجہ میرے وال، وہ حضور دا کچھ بگاڑ نہیں سکتا. تے جے نبی پاک قیامت نو نانا تیرے لی بولے تیرا رہنا ککھ نہیں. آج کنا مجمع ہے، وہ برانڈے والے میرے چان بیٹھے مکھن سارے جڑے کھڑے مل کے پیار نال اکو جی وات چ حضور دی نعت پڑھنی. میں کہاں گا چان چڑھیا تساں کہنا آمنہ دے لال دا، تاکہ نعت کھاواں چ شامل ہو جائے. نبی پاک نے منہوں کیا سے حسان اپنے نبی دی نعت پڑھ. ہن جنہ مجمع ہے میں ایک تن دعا بھی دینا، بڑی VIP 16 Pro Max ماڈل دعا ہے. توجہ میں دعا دین لگا ہے، اللہ جڑے تیرے نبی دی نعت لی نہ بولن، ساری زندگی اپنی بڑی اگے، اپنے سانڈو اگے، اپنے شریک اگے بھی نہ بولن. کیسی دعا ہے؟ پکے ڈیرے آلیا میرا چنا نعرہ نہیں مارنا، صرف تقریر سننی. اللہ تیری عمر چ برکت پائے. پرانا یار ہے میرا، سارے پڑھنا ہے مل کے. لے بھی ہن میں دعا تانوں دتی، اللہ کرے لگ جائے. ہن انہاں نوں کی پتہ دعا کی دتی، یہ بالا نوں کی پتہ ہے. ہاں سارے پڑھنا ہے. نبی اینا مجمع حضور دی محبت چ پڑھنا ہے. چن چڑھے آمینہ دے، جدوں دی مسجد بنی اینی آواز نہیں گونجی ہونی. ویکھ اج بول دے پینے بندے رنگ کر گئے نے. میں پینٹ دا کیا سی، پینٹ ہو گیا، اللہ قبول کرے. نہیں کر گئے چلو کر جان گے. میں انہوں کہاں گا سارے پڑھو. چن چڑھے آمینہ. اچھا بھی اب برانڈے والے دا نبی سانجا نہیں، وہ تاڑی واج اللہ جاندہ. واج چکو، واج چکو، جویں مریم اورنگزیب نہیں چک دی. سارے پڑھو مل کے پڑھو، ذرا ٹھنڈ پہ جاوے. چن چڑھے آمینہ دے دا. سٹیج والے بھی بولو مل کے پیار نہ، کئی زندہ لاشاں بیٹھیاں نے. چن چڑھے آمینہ دے دا. مک گئیاں جگ تو راتاں کالیاں، صدقے وارے جاون ویکھن والیاں. پھر ویکھ کے کہندیاں چن چڑھے آمینہ دے دا. ویکھ کے آندیاں نے غلبان چھلے چھلے، ساری دنیا بہو سونی پر میرے مدنی تو تھلے تھلے. قسم دل جت لیا تسی، ناصر مدنی دا دل جت لیا نعت پڑھ کے. جدے یار دی پڑھی جی وہ کنا خوش ہو رہا ہوئے گا. کنا سونا سونے سونے نو بنایا، سونے آندے مان ٹوٹ گئے. تسا نال کہنا سبحان اللہ. کنا سونا سونے سونے نو بنایا، سونے آندے مان ٹوٹ گئے. سونے ورگانا دنیا تے آیا، سونے آندے مان ٹوٹ گئے. مشرق چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، شمال چ میرے محمد دا نام، جنوب چ میرے محمد دا نام، ہند چ میرے محمد دا نام، چڑھ چ میرے محمد دا نام، دکھن چ میرے محمد دا نام، غرب چ میرے محمد دا نام، ظاہر چ میرے محمد دا نام، باطن چ میرے محمد دا نام، لو چ میرے محمد دا نام، قلم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، اولاد چ میرے محمد دا نام،
اربع چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، صداقت چ میرے محمد دا نام، امانت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، خلا چ میرے محمد دا نام، عرفہ چ میرے محمد دا نام، صادق چ میرے محمد دا نام، امین چ میرے محمد دا نام، رؤوف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، وعدت چ میرے محمد دا نام، جرت چ میرے محمد دا نام، بہادری چ میرے محمد دا نام، غزوہ چ میرے محمد دا نام، جہاد چ میرے محمد دا نام، آل چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، قیادت چ میرے محمد دا نام، طاقت چ میرے محمد دا نام، سخاوت چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، دنائی چ میرے محمد دا نام، بڑائی چ میرے محمد دا نام، شرافت چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، خلق چ میرے محمد دا نام، خلاق چ میرے محمد دا نام، حسب چ میرے محمد دا نام، نسب چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، لڑکپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، عرش تے میرے محمد دا نام، فرش تے میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، لو چ میرے محمد دا نام، مبعوث تے میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، تورات چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موتا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، مشکوٰۃ چ میرے محمد دا نام، حدیثہ چ میرے محمد دا نام، تفسیرہ چ میرے محمد دا نام، تقریرہ چ میرے محمد دا نام، جلسے چ میرے محمد دا نام، مسجد چ میرے محمد دا نام، منبر تے میرے محمد دا نام، زانہ چ میرے محمد دا نام، تکبیرہ چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، چراغ چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، دعا چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، منکر چ میرے محمد دا نام، حقیر چ میرے محمد دا نام، سوال چ میرے محمد دا نام، جواب چ میرے محمد دا نام، کوثر تے میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، جنت چ میرے محمد دا نام، معراج چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، عطابت چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، سولہ چ میرے محمد دا نام، خلق تے میرے محمد دا نام، ملک تے میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، سولہ چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، حدی چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکہ چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ڈویژن چ میرے محمد دا نام، ضلع چ میرے محمد دا نام، سیلا چ میرے محمد دا نام، ٹونا چ میرے محمد دا نام، دوسی چ میرے محمد دا نام، دیہاتاں چ میرے محمد دا نام، شہراں چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام۔ میں مکدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں۔ سب کہہ دو صلی اللہ، ہاتھ کھڑے کر کے بولو صلی اللہ
अलैहि वसल्लम जितों सिदा खुदा दी खुदाई रहेगी उतों सिदा मुस्तफा दी मुस्तफाई रहेगी। और लोगों में लिख के देना है पूरी तकरीर दा निचोड़ देन लगा में जिन्हें कदी सुभान अल्लाह नहीं कही मस्जिद च आखिर दे उत्ते एनी कुची सुभान अल्लाह कवा दांगा कि जनाब पूरी मस्जिद गूंजेगी। शेख अब्दुल बासित साहब तशरीफ ले आए और सारा मजमा गूंज पै जाए और इन्हां दे वालिद मोहतरम दे जनाब आला पिंड दे विच जलसा है और पता लगे हाफिज अब्दुल्ला साहब दे पिंड विच नासिर मदनी आया है। और सारे मेरे चन्न मक्खन लिख लो मैं चैलेंज कहन लगा है जिन्हें कदी सुभान अल्लाह नहीं ना कही अज जड़ा मैं शेर पढ़ना है मेरे होंठां ते कश्ती दा नाम आना है। तुसी बच्चे भी वार देने ने उस नाम दे नाम सुन के तुसी मेरा सुभान अल्लाह ते कहनी लो जरा सुनो सारे ने ऐ शेर ते सुभान अल्लाह कहनी फिर इंशाअल्लाह जी तकरीर होएगी। लफ्ज बड़ा वड्डा है ना मजमा है मैं चैलेंज करता रहनी कि मीनारे च जिंदगी च कदी इन्नी उच्ची सुभान अल्लाह दी आवाज नहीं आई होनी जिन्नी इस वजह तो आनी मेरे होंठां ते एक नाम आना है। तुसी उस नाम तो बच्चे भी वार देने ते सुभान अल्लाह ते कहनी जरा सुनो लो मैं पढ़न लगा मैनू अपने पराहे भुल गए नहीं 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 लखां दे तेरे नू भुल गए नहीं लखां दे तेरे नू रुल गए नहीं बूए जनता वाले खुल गए ने बूए जनता वाले खुल गए ने बूए जनता वाले खुल गए ने जद नाम मुहम्मद पढ़िया माशाअल्लाह ऐ ब्रांडा नहीं बोलिया जरा दोबारा पुत्रो हजूर नाल मोहब्बत पा लो दोबारा मैं पढ़ांगा दोबारा मैनू अपने पराए भुल गए ने लखां दे तेरे नू रुल गए ने बूए जनता वाले खुल गए ने बूए जनता वाले खुल गए ने जद नाम मुहम्मद पढ़िया सारी दुनिया वेख दे पई है चल शहर मदीने चढ़िया मिलके चन चढ़िया आमीना दे दाव आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।